تہجد گزار او تہجد گزار جیڑا لوگاں نو فائدہ دیندا ہوے، جدے ہاتھ تو لوگ محفوظ ہون، جدی زبان تو لوگ محفوظ ہون، اودیاں تہجداں نو فائدہ دین گیاں۔ مسلمان ہوئے گا جدے ہاتھ تے اودی زبان تو دوسرے مسلمان محفوظ ہون گے، جدے ہاتھ تے اودی زبان تو دا ہمسایہ محفوظ ہوئے گا، جدے ہاتھ تے اودی زبان تو او دا عزیز تے بھائی تے رشتہ دار محفوظ ہون گے۔ حضرات دی وقار نبی پاک دا ایک اور فرمان سنو، آمنہ دے لال امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام نو ایک واقعہ سنا رہے ہیں جو حدیث بخاری شریف دے اندر موجود ہے۔ میں عام فہم زبان دے اندر مفہوماً تو صحابہ دے سامنے پیش کرن لگا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ اللہ پاک دا ایک بندہ سی، وہ بندہ فوت ہو گیا، فوت ہون تو بعد رجسٹر اللہ پاک دے سامنے کیتے گئے نے، اے دے نام اعمال دے اے دیاں نیکیاں دے رجسٹر سامنے آ گئے نے۔ اللہ پاک نے رجسٹر سائڈ تے رکھوا دیتے نے، اس بندے نو بلا لیا ہے، اے بندہ اپنے مالک دے سامنے پیش ہو گیا ہے، اے بندہ اپنے اللہ دے سامنے تساں بھی پیش ہونے لوگو، میں بھی پیش ہونے۔ جو ہی بندہ اپنے رب دی عدالت دے اندر پیش ہوئے، نبی پاک نے فرمایا اللہ پاک اس بندے کو سوال کیتا، میرے بندے کوئی اپنی نیکی بیان کر، کوئی اپنی چنگائی بیان کر، کوئی اپنی خوبی بیان کر۔ اے بندہ سوچی پہ گیا ہے کیڑی نیکی ہے جڑی اللہ دی عدالت وچ بیان کراں، کیڑی چنگائی ہے جڑی چنگائی اللہ دی عدالت وچ بیان کراں، کیڑی دنیا دے اندر اچھائی کر کے آیا جڑی اچھائی اللہ دے سامنے پیش کراں۔ تسی بھی سوچ لو میرے عزیزو بزرگو تے نوجوانو، ماما بہنوں بھی سوچ لین، کوئی پتہ نہیں زندگی دے سا کیڑے موڑ تے مک جان، اساں بھی اللہ دی عدالت وچ پیش ہونا ہے۔ مالک نے پوچھ لیا دسو میرے بندے کیڑی نیکی ہے جڑی دنیا دے اندر کر کے آئے ہیں، کی جواب دیاں گے مالک پروردگار نو؟ زندگی وچ کوئی ایک رات بھی ایسی نہیں جڑی ساری رات اللہ نو اسے کہندے رہے ہو بھی اللہ ساڈے نال راضی ہو جا، اللہ ساڈے نال راضی ہو جا، اللہ سانو معاف فرما دے۔ اسی مولوی صاحب 2 منٹ دعا لمبی کروا دین، اسی آنے مول صاحب سارے ہی اج بخشوانے سانی، کچھ بچا لیندا کل بھی تے بخشش دی دعا کرنی ہے، تانے مار دینے عجیب عجیب باتاں کر دینے۔ اللہ پاک اس بندے کو پوچھ رہے نے میرے بندے بیان کر اپنی زندگی دی کوئی نیکی۔ اے بندہ سوچ کے جواب دین لگا اللہ تو مینوں دولت عطا فرمائی سی، اللہ سونیا تو مینوں مال عطا فرمایا سی، اللہ سونیا تو مینوں عزت عطا فرمائی سی، میں تاجر ساں، دولت سی، مال سی، لوگ آندے سن ادھاراں تے مال لے کے جاندے ہوندے سن، لوگ آندے سن ادھاراں تے پیسے لے کے جاندے ہوندے سن، لوگ آندے سن ادھاراں تے چیزاں لے کے جاندے ہوندے سن۔ اللہ سونیا جدوں بھی ٹائم آندا سی میں جا کے انہاں دا دروازہ کھڑکاندا ساں، سامنے دروازے تے آ کے کہندے سن حضرت جی مہربانی کرو، حالات بڑے اوکھے نے، حالات بڑیاں ٹینشن والے نے، مہربانی کر دیو تھوڑی جی مہلت دے دیو۔ اللہ سونیا میں مہلت دے دیندا ہوندا ساں، میں چھوڑ کے آ جاندا ہوندا ساں، دوبارہ لین جاندا ساں، پھر بھی مہلت دا مطالبہ کر دے ساں، حتیٰ کہ مینوں علم ہو جاندا سی اے بندہ پیسے دین والا نہیں ہے، اے دے حالات اتنے اچھے نہیں، اے دے حالات بڑے کمزور نے، اے دے کولوں پیسے دین دی قوت طاقت نہیں۔ اللہ سونیا میں لوگاں دا فائدہ کر کے لوگاں دا قرضہ معاف کر دیندا ہوندا ساں، اے ہوئی نیکی میرے کول ہے، اے ہوئی نیکی میں لے کے آیا ہاں، لوگاں دا فائدہ کردا ہوندا ساں، اے ہوئی نیکی لے کے آیا ہاں، لوگاں نال بھلائی کردا ہوندا ساں، اے ہوئی نیکی لے کے آیا ہاں، لوگاں نال چنگائی کردا ہوندا ساں۔ ایتھے روک کے میں اپنے تخیل التصور دے اندر ایک بات تساں احباب نو سنانا چاہنا ہاں۔ اللہ دے فرشتے بھی اس بندے دی اس نیکی نو سن رہے نے۔
او فرشتے جدو اللہ پاک نے فرشتیاں نو آکھیا سی فرشتیو میں انسان بنان لگا فرشتے کہن لگے سن اللہ انسان نہ بناوی خون خراب ہوئے گا آپس وچ لڑائی کرنگے آپس وچ جھگڑے کرنگے اللہ پاک نے فرمایا سی انی عالم ما لا تعلمون او فرشتے ہو تسی کی جان دے ہو میں جو جاننا وا تسی نہیں جان دے اللہ جاندا سی لوگ لوگاں دا فائدہ کرنگے اللہ جاندا سی لوگ لوگاں دے بھلے کرنگے اللہ جاندا سی لوگ ایسے بھی ہونگے جڑے دوسرے لوگاں واسطے اپنی جاناں دینگے اللہ پوچھے حالانکہ اللہ دے علم وچ سی یہ بات اللہ نو پتہ سی اس بات دا انہیں کیوں کردا رہے اللہ اپنے فرشتیاں نو سنوا رہے او فرشتیوں سن لو جڑے انسان دے پیدا کرن دی تسی مخالفت کر رہے سو جڑے انسان دے بنان دے بارے تسی کہہ رہے سے خون دے زیاں کرنگے ویکھو میرا بندہ لوگاں دے قرضے معاف کردا رہے ویکھو میرا بندہ لوگاں نال محبتاں کردا رہے ویکھو میرا بندہ لوگاں دے فائدے کردا رہے نبی پاک نے فرمایا اللہ پاک نے اس نیکی دی وجہ تو اپنے فرشتیاں نو آرڈر دیتا او میرے فرشتے ہو اس میرے بندے نو جنتی لباس پہنا کے جنت دا دولہ بنا کے جنت دا محل چ داخل کر دیو او دی وجہ کیا ہے خیر الناس من ينفع الناس لوگاں دے وچوں سب تو زیادہ بہتر او ہے جڑا لوگاں دے فائدے کر دے لوگاں نال محبت کر دے